وزیر اعظم شہباز شریف دی تاجک ہم منصب نال ملاقات۔ پاکستان تے تاجکستان دے وزرائے اعظم نے ملاقات وچ باہمی دلچسپی دے امور تے مختلف شعبوں تے دو طرفہ تعلقات تے تبادلہ خیال کیتا تے برادرانہ تعلقات نو مزید مضبوط بنان دی خواہش دا اعادہ کیتا۔ وزیر اعظم شہباز شریف نے تاجک وزیر اعظم نو تیسری اعلیٰ سطح آبی کانفرنس دے کامیاب انعقاد تے مبارکباد دتی تے آبی سفارتکاری دے شعبے تو تاجکستان دے قائدانہ کردار نو سراہا۔ وزیر اعظم شہباز شریف نے اسٹریٹجک شراکت داری دے معاہدے تے دستخط نو پاکستان تے تاجکستان دے تعلقات تے سنگ میل قرار دیندے امید ظاہر کیتی ہے کہ اس معاہدے تو مفید اقتصادی تعاون دے نئے شعبوں نو فروغ حاصل ہوئے گا۔ پاکستان اپنی وی این سینٹرل ایشیا پالیسی دے مطابق تاجکستان سمیت وسطی ایشیا ممالک دے نال روابط مزید فروغ نو جاری رکھے گا۔ انہاں نے خطے دی پائیدار تے طویل مدتی سماجی و اقتصادی ترقی لئی علاقائی روابط دی کلیدی اہمیت تے بھی زور دتا۔ اسٹاک ایکسچینج وچ زبردست تیزی، انڈیکس 80,000 دی نئی بلند ترین سطح عبور کر گیا۔ گزشتہ روز بھی کاروباری دن وچ 100 انڈیکس وچ 728 پوائنٹس اضافہ ہویا تے کاروبار دے اختتام تے انڈیکس 79,552 پوائنٹ سے بند ہویا۔ آج بدھ روز بھی کاروبار دے آغاز سے ہی اسٹاک ایکسچینج وچ زبردست تیزی دیکھی جا رہی ہے تے انڈیکس 80,000 دی نئی بلند ترین سطح عبور کر چکا ہے۔ کاروبار دے آغاز سے 100 انڈیکس وچ 460 پوائنٹ سے اضافہ ہویا، جس تو انڈیکس 80,094 دی نئی بلند ترین سطح تے پہنچ گیا۔ کاروبار دے دوران ہن تک 100 انڈیکس وچ 550 پوائنٹ سے اضافہ ہویا تے انڈیکس 80,103 تے جا پہنچا۔ واضح رہے کہ نئے مالی سال دے ابتدائی دو روز وچ 100 انڈیکس 1000 تو زائد پوائنٹس ودایا۔ پارٹی چ اختلافات تے بانی پی ٹی آئی پریشان، پارٹی دے دو گروپاں نو ملاقات لئی بلایا۔ صحافیاں نال گفتگو وچ بانی پی ٹی آئی نے کہا ہے کہ دونوں گروپاں نو 4 جولائی نو طلب کیتا ہے۔ بانی پی ٹی آئی نے صحافیاں نال گل بات کردے ہوئے کہا ہے کہ او خود انہاں تو ملاقات کرن گے، معاملہ حل ہو جائے گا۔ اس سوال تے دو گروپ کون نے تے بانی پی ٹی آئی نے جواب دیتا کہ گروپاں دی گل کرن تو بعد صورتحال تو آگاہ کران گے۔ پی ٹی آئی دی قیادت فواد چودھری دی تنقید تے ملاقات لئی بلان دے متعلق سوال دا انہاں نے کوئی جواب نہیں دیتا۔ دوران عدت نکاح کیس 12 جولائی تک ہر حال وچ فیصلہ سنانا ہے۔ جج افضل منجو کا بانی پی ٹی آئی دے وکیل سلمان اکرم راجہ عدالت وچ پیش ہوئے۔ گزشتہ روز وکیل سلمان اکرم راجہ نے سزا معطلی دی درخواست مسترد ہون تے فیصلے تے جزوی دلائل دیتے سی۔ دوران سماعت سلمان اکرم راجہ ایڈوکیٹ نے اپنے دلائل وچ مسلم فیملی لاء دے سیکشن 7 دا حوالہ دیتا، جدے تے جج افضل منجو نے استفسار کیتا کہ تسی کہہ رہے ہو کہ اس کیس سیکشن 7 لاگو نہیں ہوندا۔ بیرسٹر سلمان صفدر نے کہا ہے کہ خاور مونیکا نو اتنا ریلیف نہ دیتا جائے، میں کل دستیاب نہیں ہواں گا، میرے دلائل سوموار لئی رکھ لیتے جان، سوموار 9 بجے دلائل شروع کر کے 2 گھنٹے مکمل کر لواں گا۔ جج افضل منجو نے کہا ہے کہ عدالت نے 12 جولائی تک ہر حال وچ فیصلہ سنانا ہے۔ خاور مونیکا دے وکیل زاہد آصف نے کہا ہے کہ میں سلمان صفدر صاحب دے دلائل تو مستفید ہونا چاہندا ہاں۔ عدالت نے کیس دی سماعت 8 جولائی تک ملتوی کر دتی۔